پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 19 جولائی 1947 جد یوم علاقہ پاکستان دی قرارداد دے ذریعے مقبوضہ جموں کشمیر دی تقدیر دا فیصلہ کیتا گیا سا۔ دنیا پار وچ رہنے والے کشمیری ہر سال 19 جولائی کو یوم علاقہ پاکستان دے طور دے اتے مناندے ہیں تاں جے جموں کشمیر دے پاکستان دے نال مکمل علاقہ تے اپنے عہد دی تجدید کیتی جا سکے۔ کشمیری عوام دنیا کو اے دسنے دے واسطے یوم علاقہ پاکستان منا رہے ہیں کہ مقبوضہ جموں کشمیر اور پاکستان ایک دوئے تھیں بغیر نامکمل ہیں۔ 19 جولائی مقبوضہ جموں کشمیر دی تاریخ دا بڑا اہم دہاڑا ہے کیوں کہ 1947 اسے دیہڑے کشمیری عوام سن اپنا مستقبل پاکستان دے نال وابستہ کیتا سا۔ 19 جولائی او دیہڑا ہے جد کشمیری عوام دے حقیقی نمائندہ سن 1947 مقبوضہ جموں کشمیر دا پاکستان دے نال الحاق دی قرارداد متفقہ طور دے اتے منظور کیتی اسی۔ 19 جولائی 1947 دی تاریخی قرارداد وچ جموں کشمیر دے پاکستان دے نال الحاق دا مطالبہ کیتا گیا سا، جس وچ پاکستان تھے اس دی مذہبی، ثقافتی اور جغرافیائی قربت کو مد نظر رکھیا سا۔ آبی گزر سری نگر وچ سردار محمد ابراہیم خان دی قیادت وچ کشمیری عوام دے نمائندہ سن اپنے لوکاں دے سیاسی، مذہبی اور ثقافتی حقوق دے تحفظ دے واسطے پاکستان وچ شمولیت دا فیصلہ کیتا۔ یوم علاقہ پاکستان مظلوم کشمیری عوام دے واسطے جاگنے دا دیہاڑا ہے۔ 77 سالہ اتنے محیط بھارتی مظالم کشمیری عوام دی پاکستان دے محبت کو ختم کرنے وچ بری طرح ناکام رہے۔ 19 جولائی 1947 دی تاریخی قرارداد سن مسلمانوں دے خلاف بھارتی اور برطانوی حکمراناں دے ناپاک منصوبیاں کو ناکام بنایا۔ کشمیری بھارتی تسلط تے آزادی اور پاکستان دے نال الحاق دا خواب پورا کرنے تک آرام دے نال کسے بھی صورت وچ نہ آج سن۔ 19 جولائی دی تاریخی قرارداد مقبوضہ جموں کشمیر دی تاریخ وچ بڑی اہمیت دی حامل ہے کیونکہ اے پاکستان دے قیام تھے ایک مہینہ پہلا منظور کیتی گئی سی۔ کشمیری عوام دی جدوجہد آزادی تحریک پاکستان دا ایک لازم و ملزوم حصہ ہے۔ بانی پاکستان قائد اعظم محمد علی جناح اور مقبوضہ جموں کشمیر کو پاکستان دی شاہراہ قرار دیتا ہے۔ مودی دے 5 اگست 2019 وچ غیر قانونی اقدامات سن پھر ایک بار دو قومی نظریے دی تصدیق کیتی ہے۔ دو قومی نظریہ اج پہلا تھی بہت زیادہ اہمیت اختیار کر چکیا ہے۔ پاکستان ہمیشہ تنازع کشمیر کو بین الاقوامی سطح دے اتنے حل کرنے میں سب دے اگے رہا ہے۔ پاکستان کشمیری عوام دے حق خود ارادیت کی مسلسل حمایت کردہ رہا ہے۔